10 منٹ دا اور بالخصوص حضرت داعیہ قلبی رضی اللہ تعالیٰ عنہ تو میں انشاءاللہ بس یہی واقعہ سنا کے جاتا چاہواں گرامی قدر حضرات سنن دارمی جلد نمبر اول دے اندر پہلی حدیث پاک امام دارمی نے انہوں نقل فرمائی کونین والی صلی اللہ علیہ وسلم گلی دے وچوں گزرتے جا رہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دیکھے کہ بڑا خوبصورت سونا جو نوجوان میرے کملی والے آقا نے دیکھا تو میرے آقا نے بڑا ہی سونا لگا حضور تشریف لے کے گئے تے جا کے رب دی بارگاہ دے اندر دعا کرتے ہیں یا اللہ ایڈا سونا بنائیے تے دوزخ دا بادن بنانے یا اللہ انہوں اسلام دی توفیق دے انہوں بھی اپنا اسلام دے اندر داخل فرما لے میرے کملی والے آقا نے دعا کی تھی حضرت داعیہ قلبی دے جا کے دل تے اثر کی تھی داعیہ قلبی اگلے دن حضور دی بارگاہ دے اندر آگے تے ہاتھ بن کے عرض کی تھی یا رسول اللہ جڑا رب دا پیغام لے کے آئیو پیغام تے سنایا جی میرے کملی والے آقا نے رب دی توحید بیان کی تے اپنی رسالت دا اعلان کیتا داعیہ قلبی نے ہاتھ بن کے عرض کی تھی سونیا کلمہ پڑھا تے غلام پڑھا میرے کملی والے آقا کلمہ پڑھا لگے تے حضرت داعیہ قلبی رون لگ پئی میرے نبی نے فرمایا داعیہ کیوں پہ روندے ہو عرض کی تھی کملی والے اتنے گناہ کیتے توڑے رب نے معاف نہیں کرنا میرے کملی والے آقا نے فرمایا میرا رب دے نال ایگریمنٹ ہو گیا ہے جڑا جتنے مرضی گناہ کر کے محمد ابو کہتے آ جائے گا رب سارے گناہاں دی معافی دے دوے داعیہ قلبی نے اتنی گل کی تھی پھر رو لگ پئی گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا داعیہ ہن کیوں رونا ہے ہاتھ بن کے عرض کی تھی کملی والے انہاں ہتھاں دے نال 70 بچیاں نوں زندہ دفن کیتا ہے کملی والے تیرے رب نے معاف نہیں کرنا میرے نبی نے فرمایا داعیہ کلمہ پڑھنا تیرا کام ہے گناہاں دی معافی لے کے دینا ساڈا کام داعیہ قلبی پھر رو لگ پئی میرے نبی نے فرمایا داعیہ ہن کیا رونا ہے عرض کی تھی کملی والے میں تاجر تجارت کرنو دور شان جت ملکاں جانا وا کملی والے مینوں کئی سال گزر جاندے نہیں میری بیوی وال بچی یا بچے دی ولادت دا وقت قریب سی تے میں اپنی بیوی نوں کہہ کے چلا گیا جے پتر ہویا تے رکھ لویں اگر بیٹی ہوئی تے زندہ ہی دفن کر دیں جامعہ مسجد یونس دے وچ آ کے بہن والیو توجہ رکھیا جے بس ایک گل کرنی ہے اس گل نوں اپنے دل دے اندر جگہ دے آ جی عرض کی تھی کملی والے میں اپنی بیوی نوں کہہ کے گیا جے پتر ہویا تے رکھنا ہی اگر بیٹی ہوئی تے زندہ ہی دفن کر دیں کملی والے کیا میں کہہ کے چلا گیا تے کئی سالہ بعد واپس آیا تے آ کے اپنے دروازے تے دستک دیتی تے چھوٹی جی بچی نے دروازہ کھولیا میں بچی نے بول کے آخنا بچی ہے دست کون ہے اس بچی نے حج پاک نہیں ویکھیا اس بچی نے حج پاک دا پیار نہیں لیا اس بچی نے حج پاک دی شفقت نہیں لئی اس بچی نے حج پاک نو نہیں ویکھیا لیکن اس بچی دا پاپ دے نال پیار تے محبت ویکھ کہندی ہے اون والے گا مینوں چھڈ میں تے اپنے بابا دی لاڈلی بیٹھی ہے دس تو کون ہے گرامی قدر حضرات داعیہ قلبی عرض کی کملی والے میں بچی نو پیچھے کیتا تے آکھے سکر دا مالک تے میں ہاں اس گھر دا سردار تے مالک میں ہاں میں اپنی بیوی دے کھول گیا تے جا کے پوچھنا دس بچی کون ہے گرامی قدر حضرات اج بھی انہاں بیٹیاں نو ویکھ لو باپ نہ بڑا پیار ہوندا جی اے بیٹیاں باپ تو صدقے والی جاندیاں نے اج باپ نو کوئی تکلیف اللہ نہ کرے آ جائے نا تے بیٹیاں دے کلیجے ہی پھٹ جاندے جی اے باپ کی تو تھکے آوے نا تے بیٹیاں آ کے پانی دا پیالہ پانی دا گلاس پیش کردیاں جی اگر کسے دا ویر اٹھ کے کسے بہن کو جڑک مار دے نا تے او دا باپ آخدا خبردار انہوں کھج نہ کبے دے سرتے اے دا باپ جو جوندا جی آج بھی تسی ویکھنا ہے باپ نے کیتے جانا ہوئے نا تے بیٹیاں تیاری کروا دیا ان بیٹیاں نو باپ دے نال بڑا ہی پیار ہوتا ہے میری گل دا قطعاً ہے مقصد نہیں کہ پتر پیار نہیں کر دے پتر بھی کر دے نا لیکن بیٹیاں دا تاں پیار نرالا ہوتا ہے کیونکہ انہاں نے اگلے گھر جانا ہوتا ہے انہاں بیٹیاں نو مقدرہ تے نال ہی چنگے نصیب اگلا کر چنگا ملدا ہے گرامی قدر حضرات نہ بیٹیاں نو باپ نہ بڑا پیار ہوتا ہے داعیہ قلبی نے عرض کی تھی کملی والے میں اپنی بیوی دے کھول گیا تے جا کے آخنا دس بچی کون ہے تے میری بیوی بول کے آخ دیا داعیہ تیری تے میری جان ساڑی بیٹی ہے عرض کی تھی کملی والے بچی نے رو کے لتا نو جفا والی آئے بچی رو کے آخ دیا بابا کتھے ڈر گیا سے بابا تیریاں راما ویکھ دی رہی آئی بابا
دوسرے باپ اپنے بچیاں نہ پیار کر دے رہے نہیں کملی والے آئے میری بیٹی رو کے آنکھ دیا بابا میں تینوں ڈھیک دی رہی آئی ادھر دوسرے باپ اپنی بیٹیاں نال بچیاں نال پیار کر دے رہے نہیں کملی والے بچی آنکھ دیا بابا اس ویلے میں سوچ دی سائی کدے اج میرا بھی باپ آ جائے اج میرا بھی باپ میں سینے نال لا لے اج میرا بھی باپ میرے نال لاڈ لڑائے کملی والے میں بچی نو پیچھے کیتا اپنی بیوی نو بول کے آخنا مائی تو انو بچی نو مارے کھیوں نہیں میری بیوی بول کے آنکھ دیے دائی ایک باری بچی والویخ کٹی سونی بچی کملی والا میں بچی والویخ آئی میرا خون کھولا مارے آئی میرا دل کیتا کہ بچی نو دفن نہ کرائی لیکن لوگاں دا مینے سے لوکاں دیاں گلاں دین چی آ گئی لوکاں دے خیال دین چی آ گئی لوکاں کہنا دائی ساڑیاں زندہ ہی دفن کر دارے آئے اپنی بچی نو مار دائی کھائی نہیں کملی والے میں اپنی بیوی نو آخنا آئی چلے نو تیار کرے جن میں زندہ ہی دفن کرے آئی میری بیوی رو کے آخ دیے دائی اے ماں دی جانی تایا جنو کھجے گے دی ماں مر جائے گی اے ماں دی بڑی لاڈلی بیٹی آئی کملی والا نہ بیوی دی کوئی گل دا جواب نہیں دیتا میں بچی نو انگلی پکڑا کھلک جا رہا بچی نو اج میں زندہ ہی دفن کھڑے ہونا بچی جی تو گلی بازار محلے چی آئی آخری دنیا والی اج ویکھو میرا بابا آ گیا اج میرے بابا میں نو بڑا ہی پیار کرنا اج میرے بابا میں نو نوے چوڑے لاکھ دینے اج میرے بابا میں نو سیر کرنی کملی والے میں بچی دی کسے گل دا جواب نہیں دینا کملی والے ٹردیاں دیدیاں شہر پچھے رہ گیا اگے جنگل پہ آوان گیا کملی والے میں بچی نو دھوپے بیٹھا دیتا کبر پٹی جا رہا کبر پٹ دیا میں نے پسینہ آ گیا اور بچی میں نکے نکے ہاتھوں دے نالے آخیں میرا پسینہ صاف کر دیئے تے نالے کھیں دیئے بابا بڑا روتے سفر کر کے آئے بابا بڑے تھکے آئے بابا یا وہ گھر چلیے جڑا کمر آ گیا کھل کر لے آ جائے کملی والے میں بچے میں پچھے کی دائے کپر پٹی جا رہا جڑے والا کپر پٹی گئی اولادا والی کلے جا پھٹ جا جائے کملی والے آقا میں عرضی کی نہیں سونے میں بچی نو پکڑ کے کپر چھتو کمارے اتے مٹی بھائی جا رہے بچی آخ دیئے بابا میں نو نام ریاض بابا تیرے کو لو نوے جڑے بھی نہیں مجدی بابا تیرے کو لو فرمشہ بھی نہیں کر دی بابا میں نو نام ریاض کملی والے میں کوئی گل دا جواب نہیں دینا بچی ہاتھ بن گیا خدیے بابا جب میں تینو چنگے نہیں لگ دی ساری زندگی تیرا سامنے نہیں ہوانگی لیکن بابا جی میں نو نام ریاض کملی والے میں پھر بھی مٹی بھائی جا رہے ہیں بچی آخری باری ہاتھ بن گیا آخری بابا میں نکھا دی میں نو نام ریاض بابا مردے کدن سارے آنے جانا بس میرے کے آخری سوال دا جواب دے دے بچی بول کے آخری بابا دس میرا قصور کی
بابا دس میں کی دائی کیڑی گل دی وجہ تے اج زندہ ہی دفن کرے سونے میں گل دا جواب نہیں دیدائی بچی نے آخری باری آسمان والا ہاتھ اٹھا لے کہندیے نیلی سد والی اور جیتا ذکر ساڑیاں کتاباں کی دائی اللہ جبال نبی نو بیج دے اور گام گسار نبی نو بیج دے کہندیے میں ان والی ہن دے آ جائیں تیرے آمد پہلا تھیاں نو زندہ دفن کیتا جا رہی تیرے آمد پہلا تھیاں دے حق مار دیتے گئے کملی والے آقا گل سن کے رہی جا رہی دائیا قلبی بھی گل سنا کے رہی جا رہی صحابہ آخدر دائیا تین خدا دا واسطائی کیوں کملی والے آقا نور لا رہے آئے کملی والے آقا فرمایا دائیا اس بیٹی دا ذکر ایک باری پھر سنا دے جڑی میں محمدی اڈی کا کر دی ٹر گئی میرے کملی والے آقا نے فرمایا تھا یا اسے بیٹی دا ذکر ایک باری پھر سنا جوڑی میں محمدی اڈھی کا کبھی ٹر گئی گرامی قدر حضرات میرے اتھ کملی والے آقا نے فرمایا جنہوں رب دو بیٹی عطا فرمائی اور ایک حدیث جنہوں دو رب بہنا دوے انہوں دی اچھے طریقے نال پرورش کر کے انہوں پال کے جبان کر کے اگلے کا رخصت کرے میرے نبی نے فرمایا کل قیامت والا دن انج میرے نال ہوئے گا آج یہ شہادت والی انگلی دے نال وڈی انگلی ہوتی ہے بس میری تقریر ختم گرامی قدر حضرات میرا دل کرتے آخر تے بس میاں محمد بشیر رحمت اللہ علیہ کو ترجمہ کرا کے میں اجازت چاہواں چلیے میاں صاحب دربار تے جو بولو سبحان اللہ ہاتھ چوک کے اونچا بولو سبحان اللہ میاں محمد بشیر رحمت اللہ علیہ قلم اٹھائی دے آپ فرما دینے تیاں لئی تیاں لئی پردیس میں بابل تے پترا لئی جاگیرا چپ رہنا چپ رہنا اے محق جنا کہنا دیا دیا تقدیران محق جنا کہنا تیاں دیا تقدیران بس ایک ہی گل کرانگا بس جلد جلدی منٹ تو پہلے پیغام میری تقریر دا اے وے اپنی بیٹیاں نہ زیادہ تو زیادہ پیار کریا کرو میرے نبی نے فرمایا بیٹی دی شان تے عظمت انج بیان کی تھی فرمایا فاطمہ بداتو منی فرمایا تیاں تا جگر دے ٹکڑے ہوندے جے میرے کملی والے آقا نہ دسیا جڑے زندہ دفن کر دے ہو بیٹیاں نہ نفرت کرنے والے ہو میرے نبی نے محبت کر کے دسیا کہ نہ بیٹیاں نہ پیار کریا کرو جدوں کملی والے آقا دی چوتھی شہزادی سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ دی احمد ہوئی نا عرشاں تو فرشتے مبارک دین آئے سونیا توانو مبارک ہوئے رب نے چوتھی بیٹی عطا فرمائی ہے موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ جدو تسی کسی ترادی ہو وہ تو کیمیں پتا چلے گا میرے کملی والے آقا گرامی قدر حضرات موسیٰ علیہ السلام نے عرض کی تھی اللہ نے فرمایا موسیٰ جدے اتے میں رادی ہو انہوں پہلی بیٹی عطا کرنا جدے اتے یا اللہ پھر فرمایا دو جی بیٹی جدے تے پھر انہوں تیجی بیٹی جدے تے پھر فرمایا انہوں چوتھی واری پتر عطا فرمانا انہاں بیٹیاں نہ پیار کریا کرو بیٹیاں نہ تسی پیار کر دے ہو بیٹیاں تو آڈا رزق لے کے آندیاں نے تے جدو بیٹیاں آندیاں نے تے پھر تو آڈی حفاظت دا ذمہ رب خود سے لے لیندہ ہے جدو پتر آ جاندہ ہے پھر رب سونا فرماتا ہے ہن پتر آ گیا پتر تیرا ایک گدے نشین ہوگا جی میں کہنے ہیں نا جی میں تیرا سہارا پتر بن جاوے گا لیکن جدو بیٹی ہوئے نا تے پھر تیری حفاظت عرشاں والا خود کر دائے بس میری یہ تقریر دا پیغام سی